بے سر مبارک خرولو دا سر خرولو کم کیفیت دے دوار دی عام سردار مبارک دا حج دا فریضی دا دا کے دون بعد دا قربانی لباد سر خری دا محبوب صحابہ خدا سے صحابہ ظلف خودی رلوے خبر دا دا حدیث کتابونا تے ڈک دی رسول اللہ مبارک لارے صحابہ زمکی دنے لکھ رہے دا خراش کی ازمکی دنے لکھ رہے دا خولا مبارک ازمکی دنے لکھ رہے ظلف مبارک حلاب پہ عمر و رش زمان سر اخریا صحابہ دا سی بردم پانے ولار دی قطار قطار ولار دی دا ظلف مبارک صحابوں کی تقسیمی کے دیکھئے او پالوان یو جرنیل یو غیرتی صحابی حضرت سیدنا خالد بن ولید رضی اللہ تعالی عنہ روان رچو ماتا ستولان دیوے کہ دا اللہ محبوب کے دا سی دا زعو دا لاس و دا سینے پر دبار دا سی سخاوا چه سمتے و چاہ ہوتی دی رسول اللہ مبارک موتے حوالا دا ساری خالد بن ولید دا سی لاس نیولی دی رسول اللہ مبارک خپل ویختم مبارک و صحابوں کی تقسیمی زمکے دے صحابہ نبری دی خالد بن ولید رضی اللہ عنہ چکل داتا مبارک داوا نرگسی عینین و دلان درامے او داسی وانوکت ورد روی خالدہ بشیتو علمان پر ظلم و باندھ سکے خالد بن ولید رضی اللہ تعالی عنہ چی پڑکی کم درد لرا رسول اللہ مبارک تداسی غلی غلی وقتل ورطوی قربان دا اللہ حبیبا دا ظلم مبارک چی ما سرائی جہاد کے گڑے رضیات کا جو مرا اور شوق میں امدادے چی سب جہاد کے دا اسلام پا خاطر میری دوئی قربان اختارکم چی زکم میدان جنگ تزم سادہ واللین ظلم مبارک چی دا مشک و عمر و نسیغاب خوشبوئی کولا امام ابو نعیم رحمہ اللہ فرمائی مور مبارک بولد زیتون پتینو باندے غوڑے کرے دلردیو وڑمون میں منگس وا اغب پکو اللہ اگر زولا دلولت تاج میں پسر کو او صحابوں تو بچراوت دے ظلم و میدان سے ٹھالے والے یضرب من کبئی حدیث کے راجدہ ہوتے مبارک صحابہ سے جائیے اور ہوتے والے جبابی اللہ قسم کھولنے دے آپ ظلم مبارک کے دریب اختار علی بن ولید سے برسی دے خالدہ بچیا بلے وقتو وسکے ورطوی قربان جنگ لبزما او صاحب رازل کے وما سرائی سمال اللہ دا کفار و مقابلہ کی فتح رکھئی رسول اللہ مبارک مرتدانو جناب سکر اللہ مدد دعا اگر اقبل و صحابو محبت پہ جندو دا وفا و دعشت نڈک صحابہ دی رسول اللہ مبارک مرتدانو اسوام تیار آبا سلیمان اقبل عقیدہ کے دیر پوخے دیر اقلق عقیدہ دینا چتا سر دا دوام دینا و دا سردار ظلم ملاسو کی طالب اللہ فتح دلتی او دوشان خالد بن ولید مرتبی قربانی رسول اللہ علیہ السلام چتا ظلم نما سری مالک اللہ وجہ کی فتح آگئی قروم کے حضرت خالد بن ولید رضی اللہ عنہ و 22,000 صحابہ 22,000 صحابہ کرام دا خالد بن ولید پر کمان
کو ګوره دې زیارت کې دا د مصر یو عالم لیکلی دی دې ته وایي حیات محمد صلی الله علیه وسلم دا په یو